اچھا نہیں منایا؟ تھلے آ جاؤ، میں پوچھنا صدیق نے 2.25 سال خلافت کی تھی، فاروق اعظم نے 10.5 سال خلافت کی تھی، میاں جی ذوالنورین نے 12 سال خلافت کی تھی، علی مرتضیٰ نے 5.5 سال خلافت، آمنہ بلال دی میلاد دا دن 2 ورا آیا، بولو کنی ورا؟ کیوں جی صدیق اکبر نے منایا؟ نہیں، سب کے بولو نہیں، لا فتویٰ آنکھ صدیق گستاخ ہے، اور جی اپنی ماں دی چھاتی دا پتائی آخ یزدانی گستاخ ہے، مولانا عبدالغفور ناظم آبادی گستاخ نے، جنہیں انہوں آخ صدیق بھی گستاخ ہے، آخ جب تیری جمعرہ سویری بند نہ کرائی، آخ صدیق گستاخ ہے، اور جب ماں دا پیتا ہی تے آخ بھی گستاخ۔ صدیق اکبر نے میلاد منایا؟ نہیں۔ فاروق اعظم نے 10 سال خلافت کی تھی، 10 ورا میلاد دا دن آیا، کنی ورا آیا؟ 10 سال وچ 10 ورا آیا، فیصلہ بادیا رب کو ڈر کے دسی، انصاف نہ دسی، 10 سال خلافت فاروقی وچ 10 ورا ایک دن آیا، کیا فاروق اعظم نے منایا؟ نہیں۔ یہ ماں دی چھاتی اپنی دا پیتا ہی تے لا فاروق اعظم تے فتویٰ جیڑا یزدانی تے لانا ہے جی، سارے نو خوشی ہے، وہابیاں نو نہیں تے شیطان نو نہیں، بلے بلے نور دین اکھو دسے نے تے نا نورا بی بی، حرف ایک نے آئے تے نا محمد فاضل، اور فاضل دی نا 12 سال خلافت کیتی ہے میرے ذوالنورین نے، 12 والا میلاد دا دن آیا، 12 ورا، کنی ورا؟ 12 ورا۔ بولا عثمان ذوالنورین نے منایا؟ نہیں۔ 5 سال خلافت کیتی علی مرتضیٰ نے، 5 ورا دن میلاد دا آیا، منایا؟ نہیں۔ آخ گستاخ، اور آخ گستاخ نے چوے نو، آخ نبی دے گستاخ نے طلحہ نو آخ، زبیر نو آخ، سعد نو آخ، سعید نو آخ، حسن نو آخ، حسین نو آخ، خبیب نو آخ، زبیر نو آخ، بلال نو آخ، کدا کدا نہ لوا، 1,40,000 صحابی نو آخ، تھلے آ۔ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ نے 70 سال زندگی پائی، 80 ہجری چ پیدا ہوئے، 150 فوت ہوئے، کیوں جی 70 سال دی زندگی چ ایک بار ہی منایا؟ نہیں۔ امام شافعی منایا؟ نہیں۔ احمد بن حنبل منایا؟ نہیں۔ امام مالک منایا؟ نہیں۔ آخر گستاخ، آخر امام ابو حنیفہ گستاخ نے اونٹ تے چڑھے امام ابو حنیفہ 12 میلاد نو، بولا مولوی انج سویرے اٹھتے بہنا جی گھنٹہ کر کے باندر چڑھیا، اور کسے امام بنایا؟ آ گستاخ، اب ماڑا جاب دئی ماڑا ویکھیا جفا لا کے ویلا، گستاخ گستاخ گستاخ، تینوں ٹکڑا بھی ساڈے کرو نہیں پیندا، سانو تو آخر تینوں ٹکڑا ساڈے کرو پینا نہیں، آخر ٹکڑا پینا اور نہیں پینا، تینوں ٹکڑے دا تیرا تے مسئلہ ٹکڑے دا، کسے دا مر جائے کسے دا جیو پہ۔ سانو ایک اگلے دن میری سیالکوٹ تقریر سی، ایک آندا او یزدانی تو نہیں کھانا تو سانو تے کھان دے، تو یار بھی نہیں کھانا تو سانو تے کھان،
میں کیا جی میں حرام آپ نہیں کھانا تو تیرے واسطے پسند کردا نہیں. میں کیا تو میں کھانی ہے یار بھی. میں کیا کھا. میں کیا جا پر دین دے نا تے کھا نہیں. آندا بدت کیویں. میں کیا بدت اے تیری ٹوپی نہیں بدت. بلے فاضلہ بلے گل بمدا ماں دیا پھلا ماں دیا پھلا ماں دی باغیچی دیا پھلا. ٹوپی مینو آندا تیری اینک نہیں بدت. مینو آندا تو سکوٹر رکھیا تو سکوٹر نہیں بدت. مینو آندا کار پہ بیٹھے کار نہیں بدت. ایمان نے دسو اذا کان الغراب دلیل قوم سیہدی ملا طریق الحالکین. اوے فاضل اللہ میں کیا میں ٹوپی پانا تے دین سمجھ کے پاندا اینک نہ فرض سمجھ کے پانا نہ سنت سمجھ کے پانا نہ مستحب سمجھ کے پانا نہ دین دا مسئلہ سمجھ کے پانا. سکوٹر تے چڑھنا تے دین سمجھ کے چڑھدا نہیں. میں کہ تو بھی آخ یار نہیں دین نہیں. اور جی میں آخیا تو کسے پکانی نہیں. جی میں آخیا تو کسے پکانی نہیں. اور نبی دا نام بیچنا اور میں کہاں کرنا تو یار بھی پکانا تے بھابیاں دے ولی دے نا دی پکانا. کنہ دے ولی دے نا دی. اور خدا دی قسم پیر جلانی ہے ولی ہے پیر تے بھابیاں دا. کنہ دا مینوں ایک آندا نہیں ساڈا. میں جا تو ہی لے جا اے ساڈا. میں کیا جا تینوں ہی دتا. میں کیا میرا پیر جلانی کھڑنا سوکھا نہیں. آندا کیویں. میں کیا جے میرا پیر جلانی کھڑے گا تو نال گنیا تو طالبین بھی جائے گی. اور جے گنیا تو طالبین گئی تو نال آمین بھی جائے گی. رفع جدانی جائے گی. جا ہن لا جا تینوں ہی دتا. وار کر میرے پیر نو نال رفع جدین بھی گونجے گی تے جلیاں پائے گی آمین بھی. چھت تیری گونجے گی. کھڑ میرے پیر نو. پیر عبد القادر جیلانی کھڑنا سوکھا نہیں. قوم تے افسوس ہے قوم نو صحیح پتہ نہیں. ایس کتاب دے اتارن والے دی قسم پیر عبد القادر جیلانی آمین آندے رفع جدین. دسو جی کنہ دا ولی ہے آندا. اچھا تہاڈا ہی نکل آیا. میں کیا ہاں. اور جیڑا ولی ہے ساڈا. جیڑا ولی ہے کیوں. میں کیا مشرک ولی نہیں ہو سکتا تے بدعتی بھی ولی نہیں ہو سکتا تے پھر بھابی ہو سکتا. پھر کون ہو سکتا. وہابی ہو سکتا ہے. تے باقی سارے تینوں دیتے. نانگے بھی دیتے تے گھوڑے بھی سارے باقی تینوں دیتے. مواحد والی متبع سنت والی. مینوں آندا یزدانی پھر یار بھی نہیں ماندا. میں کیا نہیں ماندا. نہیں ماندا تو جدو منجی تے پوے گا تو من جائے گا. میں کیا منجی تے اصل گل ہے جہے جا کملا ٹبر ہے مذہب بھی تو وہ جی کملا نا. اور جہے جا مذہب کملا دلیلاں بھی کملیاں. دلیلاں بھی کملیاں. مینوں آندا جی منجی تے پوے گا تو آپ پتہ لگ جائے گا یار بھی. میں آخیا کیویں. پاوے منجی دے کنے 4 کنے تے سیرو کنے کنے ہو گئے 6. ہیاں کنیاں کنے ہو گئے تے پینت 9 تے اگلا وان 10. اے جڑا اتے پیندا یار بھی ہوئی کہ نا. جناب مولوی نے دلیل دیتی تے نعرہ رسالت نعرہ غوثیہ نعرہ حیدری جو بجن لگا. اور میں کیا میاں اج اسی زندہ ہاں. اج اسی تیری یہ بھی دلیل چلن دینی نہیں. مینوں آندا کیویں. میں کیا پاوے 4 پاوے سیرو کنے ہو گئے تے ہیاں کنے ہو گئے. پیند
اگلا بول میں کیا اتنے ساؤن والے جو دو جی ہو اور جب اتنے ساؤن والے کا ویاہ ہوا ہے تو یار بھی رہی یار بھی بن جاتی کی بن جاتی ہے اچھا تیری یار بھی رہن دینی اور نہیں چلن دینی تیری دلیل چلن دینی ایسے چلن دینی نہیں چلن دینی میرے برادر آ نبی دی میلاد منانی ہے تو چج نہ منا اینا سارے نو گستاخ بنائے گا تو اہل حدیث نو گستاخ بنائے تو جینا تو ثابت کر دے رہے میری دعوت میرا اعلان ہے میں انہوں کی طرف اعلان کر چلیا جی اینا تو ثابت کر دے سارے تو سویرے تیرا ٹانگا پیچھے تے میرا ٹرک اگے ثابت کر صدیق کو ثابت فاروق کو ثابت ذوالنورین کو ثابت علی مرتضیٰ کو ثابت نبی کو ثابت جے کر دے تے تیرا ٹانگا پیچھے تے میرا ٹرک کر سک لا منو پانے کاموں کی لیا تو لیا انشاءاللہ میرا ٹرک اگے ثابت کوئی ماں دا لال کر سکتا نہیں اس واسطے اسی بات کرنے ہیں سوچ کے سمجھ کے نہیں کر سکے گا نہیں کر سکیا نہیں کر سکے گا میاں زہر دا پیالہ پی لے گا میلاد ثابت نہیں کر سکے گا اللہ دی فضل و رحمت دینا آمنا اسی نبی دی سیرت بیان کرنے ہیں میلاد بھی بیان کرنے ہیں مناتے نہیں کیوں آقا نے منایا نہیں تو گل تو میں آ کرنی ہے اور مناوا دوستا کی تینوں بھی سناوا کی اللہ تینوں ہدایت آمین مینو کعبہ دے خدا دی قسم جدو تو سویرے ٹپنا نچنا کدنا پنگڑے پانے نے ادو تے فاطمہ یتیم ہونی ہے حسن حسین یتیم ہونے نے ایسا افسا زینب دا سہاگ لٹیا جائے ادو بلال دا آقا دنیا تو جا رہا ہے جگہ دا پیر دنیا تو سویرے کوچ کر رہے ہیں ایک مینو آندا اور چل تیرا فوت ہوا تے تو رویا ہی کر میں آخیا مینو ایس کتاب دے ترن والے دی قسم جب میرا آقا کہہ کے میں جانا بیوی خاوند دی وفات تے لما سو کرے پاویں کسے دا باپ مر جائے کسے دی ماں فوت ہو جائے کسے دا بیٹا فوت ہو جائے کسے دی بیٹی فوت ہو جائے کسے دا پیر مر جائے کسے دا استاد مر جائے کسے دا یار مر جائے کسے دا آسنا مر جائے پاویں نبی فوت ہو جائے 3 دن تو زیادہ سوگ کرنا مینوں کعبہ دے خدا دی قسم جے جگاں دا پیر رب دا حبیب منع نہ کر کے جاندا اور میں بارہ نو اینا روندا ندیاں چل جاندیاں نالے چل جاندے پر میں روندا نہیں انہیں منع کر دیتا بولو انہیں مینوں آندا تیرا مر گیا ساڈا نہیں فوت ہویا میں کہا تینوں کی کسے دا مر جائے تینوں کی تو پھر بھی کھانا ہے کسے دا پیدا ہو جائے تینوں کی تیرا تے مسئلہ ہی روٹی دا تیرا تے جھگڑا ہی پیٹ دا تیرا تے جھگڑا ہی پلیٹ دا تیرا تے جھگڑا ہی پیٹ دا تیرا تے رٹا ہی پلیٹ دا تیرا تے جھگڑا ہی پیٹ دا تیرا تے مسئلہ ہی پلیٹ دا ویکھ لے میرا آقا ہی دنیا تو کوچ نہیں کر کے گیا فاطمہ دا ابا بھی فوت ہویا ہی حسنین دا نانا بھی فوت ہویا ہی 12 ربیع الاول صدیق دا داماد گیا فاروق دا داماد گیا
صدیق و فاروق دا آقا گیا ہے، ذوالنورین تے علی دا سورا گیا ہے، بلال تے خبیب دا آقا گیا ہے، انہاں سارے دا آقا وفات پا کے گیا ہے۔ اور 12 ربیع الاول مینوں یاد آیا عصر کو دا ٹائم ہے، آج جبریل کلا نہیں آیا بلکہ نال اسرائیل بھی آیا۔ اسرائیل ہاں رب جلیلہ، اور تو جدے دروازے تے جانا بغیر پوچھے روح قبض کرنا، آج آمنہ دلال دے دروازے تے چلے باہر کھلو کے اجازت منگی، جے اجازت ہو جانتے اندر جائیں نہیں تو واپس مڑ آئیں۔ اسرائیل علیہ السلام باہر کھلوتے نے، 12 ربیع الاول، گج کے بولو 12 ربیع الاول ہے، سوار دا دن، سوار دا دن، عصر کو دا ٹائم ہے۔ جبریل اندر گیا، پوچھدا سونے کی حال ہے؟ فرماندے نے اللہ ہن بالرفیق الاعلی، کول پیاری بیٹی فاطمہ کھڑی ہے۔ ہاں سیدہ فاطمہ الزہرا فرماندیاں نے واہ کربا ابا، آج ابا جی نو بڑی تکلیف ہے، واہ کربا ابا، آج ابا جی نو بڑا درد کر دے، واہ کربا ابا۔ جگاں دے پیر فرماندے نے لا کربا لا بھی کے بعد اليوم، پیاری فاطمہ اج دے بعد تیرے باپ دے سارے دکھ مک جان گے۔ جبریل باہر کون دروازہ کھٹکھٹاندا ہے، سونیا اج میں کلا نہیں آیا، اج نال ملک الموت بھی آئے نے، اندر آندیاں اجازت منگدے نے۔ سیدہ فاطمہ کہندی ہے اے میرے ابا جان، وے میرے ابا بلا، باہر دروازے تے کو اندر آندیاں اجازت منگدا ہے۔ آقا فرماندے نے بولیے بیٹیے، اج کوئی صحابی میری بیمار پرسی واسطے نہیں آیا، اج کوئی عرابی میری بیمار پرسی واسطے نہیں آیا، اج میرے دروازے تے وہ آیا جڑا بچیاں نو یتیم کر دیندا ہے، سہاگناں دے سہاگ لٹ لیندا ہے، کرا شہراں نو ویران کر دیندا ہے، قبرستاناں نو آباد کر دیندا ہے۔ فرماندے نے بیٹی پیاری دل دا ٹکڑا اے ربی نائی، اے یتیم جو کردہ بالا، اج کرن تو سانو آیا، اے ماں پہ کول والا لجاوے زور لگا کے، اج حسن حسین ایان میں تو جدا کران آیا، اے ماں پہ کول والا لجاوے زور لگا کے، اج حسن حسین ایان میں تھنو جدا کران آیا، آباد کنندہ ہے قبراں سیر کراں اجارے، اے موت پہ اللہ پلاوے سبنا، اج مینوں پلاون آیا، اج ایسا حادثہ زینب تائیں بیوہ کر دکھلاسی، اج مینوں تین بیٹی پیاری وقت بٹھان آیا۔ مینوں آندا نہیں ساڈے زندہ ہی نے، میں کہا جے زندہ ہوندے نبی اللہ دے، جے زندہ ہوندے نبی اللہ دے تو فاطمہ کیوں کرلائے، بابل دے گیا درد وچھوڑا، اج کس نو حال سناوے، کہ حسن حسین نواسے دوے، حسن حسین نواسے دوے،
ہوئے بچین بچارے لانے باج نواسے تائی اور راتوں جس نے دہاڑے بلال پیارے چھڈی اذان تے چھڈیا شہر مدینہ بلال پیارے چھڈی اذان تے چھڈیا شہر مدینہ رخصتو کر شام ملک وچ پایا کفن دفینہ اللہ اس قوم نو سمجھ دے فاطمہ رو رہی ہے جدا بہتر گیا تینوں کی تو تے موئے دے بھی 40 دن ٹکڑے چھڈنے نہیں اے یتیم خورا کفن چورا جمعرات خورا تینوں کی کسے دا فوت ہو جائے بیٹی کہہ رہی ابا جان پیارے میرے کیڑا باجو تیرے کیڑا دے کے صبر تسلی ونڈے گا غم میرے تے ابا جان پیارے میرے اے گل مینوں دس جائی شیر کے دام تو مڑ کے آسے اندر نہیں جائی ہاتھ یتیم دے سر اتے پھیرے گاہن کیڑا میں بھی اج یتیم ہوئیاں پایا ہی پاپ نخیڑا تے دس دا اج مدینہ منو سندا پیا چوفیرے نال چل منو اپنے باپ پیارے میرے جدو تو سویرے کودنا ٹپنا نچنا بھنگڑے پانے نے قوالیاں کرانیاں نے اور 10 تو خوشیاں منانیاں نے فاطمہ یتیم دے آنسو کون پوچھے اللہ کو ڈر قوم نہ ہمدردی کر اینا بیچارے تے ایمان نہ لٹ جیباں تے ڈاکے نہ مار اور جیب دیا ڈاکو ایمان دیا لٹیریا آ رب کو ڈر ہم دیر نگری آنی ہے قبر سے جانا ہی یہ سب کو چھتے رہ جانا ہے 4 دن دیا لڈیاں مارنا ایسا کٹنا حشر وچ بھی جانا ہی آنکھو حشر وچ بھی اور لا پہلے انہیں دبانا تو اگلا موڑ آندا موڑ والا ساڈا گھر میں دسدا کی گل اور گج کے بولو عالم دنیا تو عالم قبر تے گئے کہ نہ دسو ہاں زندہ گئے بولو اور گل بنتا زندہ گئے زندہ ماں نے قبر سے دب زندہ پیو نے کبھی کسی قبر سے پایا زندہ نورانی نے قبر سے پا جی نہیں پایا تو یہ ہو سکتا ہے صحابہ زندہ نبی نو دب سکتے ہیں بولو اور زندہ نبی دے چہرے تے مٹی پا سکتے ہیں نہیں پا سکتے ہائے ہائے صحابہ یہ گستاخی کر سکتے قبر چ بھی گئے قبر وچ اور میرا عقیدہ آمنہ دا لال قبر وچ سارے اہل قبور نالو اصحاب قبور نالو سارے برزخیاں نالو اعلی سارے برزخیاں نالو اعلی چوتھا عالم آنا عالم حشر عالم حشر کنے ہو گئے 4 تو جانا تو میں جانا ہی کہ نہیں جانا اور تم جانا تو میں اللہ سانو نبی دے جھنڈے دا سایہ نصیب کری آمین پر جنہ اتنے گھر گھر جھنڈیاں لائیاں نے ککراں تے لائیاں نے بوڑاں تے لائیاں نے قبراں تے لائیاں نے انہاں نوں نبی دے جھنڈے دی لوڑ کی
وہ سارا ملک ہی جھنڈی بن گیا ہے بابیا میں تے آنا او اہل حدیث دا تخم ہی نہیں جیڑا اپنی دکان تے مکان اگے سویرے جھنڈی لگن دے نالے تمہیں ابلیس بنا شیطان بنا جھنڈیاں تے بوہیاں تے لا پاویں صدر ضیاء آکھے اس تو وڈا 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 آکھے ساڈا مذہبی معاملہ ہے ساڈے مذہبی معاملے سے کوئی مداخلت کر سکتا نہیں میں کہا جی انتظامیہ پہ لواتی ہے میں کہ انتظامیہ آکھے گی سویرے سنڈے پہ بھی چڑھ چڑھو گے پھر بولو اگلے سال آکھے گی چلو شیعہ کے جلوس میں پٹو پٹو گے کوئی انتظامیہ سانو مجبور کر سکتی ہے جھنڈیاں لان دینی آخو آخو نہیں لان دے آخو جی ساڈا مذہبی معاملہ اچھا جی سانو جھنڈیاں لوانی ہے تو سویرے انہوں آمین بھی کواؤ کیوں جی آخو جی جی ساڈے کو جھنڈیاں لوانیاں نے تو سویرے انہوں کو رفع جدین بھی کیوں جی کوئی انتظامیہ پھر کرائے گی بارو سٹا کرا لے ساڈا مذہبی معاملہ سانو کو دنیا کی طاقت مجبور کر سکتی یہ مسئلہ میرا مسلک ہے میرا مذہب ہے میں دس رہا عالم برزخ گئے عالم حشر وچ جانا اللہ نبی دے جھنڈے دا سایہ نصیب کری حوض کوثر دا پانی نہیں نصیب کری گل ہو سننے والی ہے تیری اللہ حوض کوثر دا پانی نصیب کرے نبی پڑھ پڑھ کے پیائے تو اسی پیے پر بدعتی نصیب ہونا مشرک نہیں ہونا آخنا تو سب دلیل کی یہ دلیل میں دینا وَيَوْمَ يَعْزُ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ ستارہ انہیں رکو پہلا وَيَوْمَ يَعْزُ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا یا ویلتا لیتنی لم اتخذ فلان خلیلا لقد اضلنی عن الذکر بعد اذ جاءنی وقال الشیطان للانسان وقال الرسول يا ربنا ان قوم اتخذوا هذا القرآن مهجورا قیامت کے دن چک مار مار کے کٹ کٹ کے کھائے گا کون جھنڈیاں لان والا جھنڈیاں کل ساتے کرن والا بدعتاں گرم کرن والا سنتاں مکان والا بدعتاں رچان والا ہائے ہائے کرے گا کفے افسوس ملے گا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا اللہ نہ بے نصیبت سانو شامل نہ کرے آمین اللہ نبی دے دروازے تو تکا میسر دے جنہ پڑے اور پہنے کئیاں نو آنکھوں کئیاں نو روز حشر دے معلوم ہوسی اے ٹبر روز حشر دے معلوم ہوسی اے مغرور دلیری جدو کیا رسول خدا نے اے نئی امت میری کس
قسم خدا دی جس دی طرفوں ہائے ہائے او قسم خدا دی جس دی طرفوں حضرت کنڈ کرے ایسی دور نکالو تو دکھ ڈالو حکم خدا وند دے ایسی کنڈ کرے سی نبی خدا دا جنہیں خدا فرماوے اے قرآن عدالت اندر آپ چلان کراوے خدا دا یا رب ان قوم اتخذوا هذا القرآن مهجورا کنڈ کرے سی نبی خدا دا جنہیں خدا فرماوے آ قرآن عدالت اندر آپ چلان کراوے اللہم لا تجعلنا منہم اللہ انہاں بے نصیبہ سانو شامل نہ کری تے کنہ چ شامل کری کنہ چ کری مینوں پوچھو کنہ چ کری ہن میں دسنا کنہ چ کری فرماندے نے مولانا عبدالستار اللہ مرد خدا دی قبر ٹھنڈی کر فرماندے نے یا رب کر منظور دعائیں آمین کہہ دیں یا رب کر منظور دعائیں تے میل حبیب پیارا نیسر دے میدان سے حوض کوثر دے یا رب کر منظور دعائی تے میل حبیب پیارا شان جمال وخاوے سونا سونی سونا والا اگلی گل نوٹ کرو فرماندے نے یا رب مینوں سنے اولاداں تے سنے خیساں سنے یاراں سارے یار یا رب مینوں سنے اولاداں یا رب مینوں سنے اولاداں سنے خیساں سنے یاراں یا امتی فرماوے سونا سونی سن والا تے یا رب حشر اندر جد آسی یا رب حشر اندر جد آسی کوکن پانی پانی یا رب حشر اندر جد آسی کوکن پانی پانی کوثر نال رجاوے سونا سونی سن والا یا رب حشر اندر جد آسی کوکن پانی پانی کوثر نال رجاوے سونا سونی سن والا حوض کوثر دا پانی نصیب اللہ کرے اور نبی دے ڈنڈے دا سایہ اللہ نصیب کرے نبی دی شفاعت بھی خدا نصیب کرے اور جناب جنت دا داخلہ بھی رب نصیب کرے شفاعت بھی ہونی ہے نبی دی ہر ایک واسطے ہونی ہے پر مشرک بدتی واسطے ہونی عرشاں تو آواز آتی ہے سونے میں تینوں راضی کراں گا والا سو فیوتی کا رب کا فترضا والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ولسوف يعطيك ربك فترضى ایک ایک جملے دی ایک ایک عہد دا ایک ایک لفظ دا میں ترجمہ کرا میں تشریح کرا میں بیان کرا
میں تفسیر کرا بڑا وقت درکار ہے والا سوف یوتی کا ربو کا فتردا جداں دا پیر فرماندے نے رب دے حبیب علیہ السلام فرماندے نے میں رب دے عرش اگے سجدے تے پے جاواں گا ایک دن ڈگا رواں گا 2 دن پیا رواں گا 4 دن ڈگا رواں گا 5 دن سجدے چ ڈگا رواں گا 6 دن گزر جان گے 7 دن بیت جان گے رب فرمائے گا ارفع راسک سل توتا سونیا اپنا سر سجدے چ چک لے ہن تے سانو بھی شرم آؤندیاں نے ہن تے سانو بھی شرم آؤندیاں نے اور تو شفاعت کر جدے واسطے کرے گا میں قبول کراں گا میرے پیغمبر شفاعت کرن گے مشرکاں دی نہیں بدعتیاں دی بھی بولو نہیں شفاعت اللہ نبی دی قبول کرے گا جنت کا ٹکٹ ملے گا آخو جنت کا ٹکٹ اجے دروازہ کھلا نہیں اجے دروازہ سب تو پہلو کھلائے گا تے آمنہ دا لال کھلائے گا سب تو پہلو کھلائے گا تے آمنہ دا لال میں نہ محمد نو چھڈیا گزارا نہیں ہونا آخو محمد نو چھڈیا گزارا نہیں ہونا اور کوئی پیر تیرا سہارا نہیں ہونا نہ محمد نے چھڈیا لال پوریا اجے ویلائی محمد نے چھڈیا گزارا نہیں ہونا لسوڑی سا تیرا سہارا نہیں ہونا دوری نو چھڈ دے لسوڑی نو چھڈ دے تو اجے ویلائی دوری نو چھڈ دے لسوڑی نو چھڈ دے زمانے دی ساری پسوڑی نو چھڈ دے پر ہاتھی چھڈیا گزارا نہیں ہونا محمد نو چھڈیا گزارا نہیں ہونا اور محشر دے دن جدوں تپ نے ستاونا کوئی پیر تیرا نظری نہیں ہونا تے دربان جنت دے کنڈا نہیں لانا جب تک محمدی اشارہ نہیں ہونا محشر دے دن جدوں تپ نے آنکھاں تے کھلنیاں نے اتنے تے تیریاں اکھاں کھلدیاں ہی نہیں کھلدیاں رس گلے منہ چ پیندے نے کی پیندے نے چوندے چوندے رس گلے بالو سائیے جلیباں بلا والیاں ہائے پھرنیے ہائے پھرنے کتے سیویاں کیا جی منہ میٹھا آ جائے کہ نہیں مولا فرماتے ہیں میرے منہ کا سواد ہی بدل گیا اتنے مستے مستے خماریاں چڑیاں نے اکھاں تے کھلیاں نے محشر دے دن جدوں تپ نے ستاونا کوئی پیر تیرا نظری نہیں ہونا تے دربان جنت دے کنڈا نہیں لانا جب تک محمدی اشارہ نہیں ہونا محمد نو چھڈیا گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا قرآن جو فرمانے میں مسلسل بول بول کے بہت تھکیا یار زندہ صحبت باقی انشاءاللہ 19 جنوری نو پھر میری اتنے تقریر ہو رہی ہے تاج کالونی تفصیل میں اتنے بقیہ مضمون بیان کراں گا اللہ مینوں تے تانوں کتاب و سنت رستے تے گامزن فرمائے سبحان رب العزت